اے دل دی تمنا ریاض الجنہ، اے دل دی تمنا ریاض الجنہ، دے وچ مولا سانو تو سجدے کرا دے، نبی دا مصلا او سونا محلہ، نبی دا مصلا او سونا محلہ، گناہگار اکھیاں نو رج کے وخا دے، تیرا حرم مولا بڑا ہی نرالا، میں ویکھا نظارہ تو مینوں بلا لا، میں ویکھا نظارہ حرم دا چوبارہ، میں ویکھا نظارہ حرم دا چوبارہ، مینو حجر اسود تے بوسے کرا دے، نبی دا مصلا او سونا محلہ، گناہگار اکھیاں نو رج کے وخا دے، میں مکہ بھی ویکھا مدینے بھی جاواں، میں سجدے چ پے کے تے تینوں مناواں، میری آس مولا کری معاف مولا، میری آس مولا کری معاف مولا، میرے سارے عیباں تے پردے تو پا دے، نبی دا مصلا او سونا محلہ، گناہگار اکھیاں نو رج کے وخا دے، میرے محبوب۔ اب میں بلا تاخیر اپنے اگلے خطیب کو دعوت دوں گا، حضرت مولانا ساجد ربانی صاحب، فاضل نوجوان خطیب ذیشان حضرت مولانا ساجد ربانی صاحب حافظہ اللہ تعالی، کہ وہ اب آپ کے سامنے تشریف فرما ہے اور آپ کے ساتھ محو گفتگو ہوں گے جناب مولانا ساجد ربانی صاحب حافظہ اللہ تعالی۔ ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ الذی لم یزل عالما قدیرا قدیرا حیا قیوما سمیعا بصیرا، اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم، کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم، کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، ارسلہ بالحق بشیرا ونذیرا
وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون. آمنت بالله صدق الله العظيم. گناہگاروں سیاکاروں رتا آیا رب نو منون دیا. تینوں دسیا نہیں کس کملے آئے نہیں ساریاں راتاں سون دیا. ایویں ہس ہس عمر گزار لئی کچھ راتاں رب اگے رون دیا. ساری عمراں پاپ کماوندا رہو کچھ راتاں پاپ نو دون دیا. رحمت دا سمندر وگدا اے کر ہمتاں خود نو ڈبون دیا. دل سو گیا وانگ اے مردیاں دے کچھ راتاں اس نو جگون دیا. دل سو گیا وانگ اے مردیاں دے کچھ راتاں اس نو جگون دیا. نبیاں تے شہیداں دیاں صفا بن سر سوچ سوچا وچ کھلون دیا. وچ جنتاں دے جنت وی بول جانی جدوں نبی نال ملاقاتاں ہون گیاں. وچ جنتاں دے جنت وی بول جانی جدوں نبی نال ملاقاتاں ہون گیاں. کیسا منظر جنت دے وچ ہونا جدوں حوراں نغمے گون گیاں. کیسا منظر جنت دے وچ ہونا جدوں حوراں نغمے گون گیاں. انہاں اکھیاں دا تو مل پینا جدوں رب دا دیدار کرون گیاں. تینوں دسیا نہیں کسے کملے آئے نہیں ساریاں راتاں سون دیاں. ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال سیما دے ویر بدر منیر خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ فصحبہ وسلم تے ہون. میرے دوستوں بھائیوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشی میری ماں اور بہنوں اللہ رب العالمین دی ذات بے حد شکر ہے کہ جس رب العالمین نے مینوں اور آپ نو اپنے پاک اور مقدس گھر اندر بیٹھ کے اپنے وقت نو قیمتی بڑھان دی توفیق نصیب فرمائی ہے. دعا ہے اللہ ساڈا آنا مل بیٹھنا قرآن و حدیث دی گفتگو سننا
سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرما کے ذریعہ نجات بنے۔ اور اللہ دے شکر تو بعد میں شکر گزار ہاں قائد فیصل آباد قائد محترم اسد اللہ کہلو صاحب جنہ دی وساقت دنل میں تھوڑے سامنے حاضر ہویا ہوا، اور جتنے میرے بھائی آئے نے اور جنہ نے انتظام کیتا ہے، دعا کرو اللہ سارے بھائیاں دی عمر اندر، عمل اندر، رزق اندر خیر و برکت فرمائے۔ اللہ ساڈا اج دا آنا سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اور ساڈے واسطے ذریعہ نجات بنے۔ جڑی آیت کریمہ میں تساں احباب دے سامنے تلاوت کیتی ہے، ادھے اندر اللہ رب العالمین نے اعلان فرمایا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ، او کیڑے صحابہ نے؟ میرے پیغمبر دے ساتھی، نبی پاک دے پیچھے نمازاں پڑھن والے، پیغمبر دے نال جہاد کرن والے، پیغمبر دے اشاریاں تے کٹن والے، فداکا ابی و امی کہن والے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خاطر قربانیاں دینے والے حضرات، ساڈے تک دین پہنچان والے، ساڈے تک قرآن پہنچان والے، اللہ دی نماز پہنچان والے، رمضان دا بابرکت مہینہ اور روزے پہنچان والے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے لیل و نہار پہنچان والے، توجہ کرنا، غور کرنا۔ میری دلی دعا ہے کہ اللہ مالک جو کچھ سنیے سنائیے میرے سمیت سانو سارے انو عمل دی توفیق عطا فرمائے۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نل پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرمان دینے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ اللہ رب العالمین اعلان فرمان دینے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحاء بدر الدجا شمس الزحا خیر الورا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر دا نام نامی اسم گرامی آوے، میرے پیغمبر تے محبت دے نال، پیار دے نال، ادب دے نال، احترام دے نال درود پڑھنے سنے آوے۔ اگر میرے مصطفیٰ تے ایک دفعہ درود پڑھے گا اللہ تینوں 10 رحمتاں عطا فرما دین گے، اللہ تیرے 10 گناہ معاف فرما دین گے، اللہ تیرے 10 درجے بلند کر دین گے، اللہ 10 غلام آزاد کرن دا ثواب دے دین گے۔ اگر چاہنے تیرے کاروبار اندر برکت ہو جاوے تے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر۔ اگر چاہنے کل قبر دے اندر جاوے اللہ تیری قبر رو روشن فرما دے ون تے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر۔ اگر چاہنے کل قیامت دا دن ہوے جدوں کسے چیز دا سایہ نہیں ملنا اللہ اپنے عرش دا سایہ نصیب فرما دے تے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر۔ اگر چاہنے جنت دے اندر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا گوان نصیب ہو جاوے تے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر۔ اگر چاہنے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ہتھوں انج حوضے کوثر نصیب ہو جاوے تے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر۔ اگر چاہنے اللہ تیری اولاد نو نیک بنا دے تے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر۔ اگر چاہنے اللہ تیرے قرض اتار دے ون تے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر۔ اگر چاہنے اللہ تیریاں راتاں سونیاں بنا دے تے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر۔ اگر چاہنے اللہ تیرے دن سنے بنا دے ون تے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر۔ مالک کائنات فرمان دینے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ نبی پاک دا نائے تے کی کہنے صلی اللہ علیہ وسلم۔ حضرات ساڈا ایمان عقیدہ ہے جڑا درود دا منکر ہے وہ حضور دا منکر ہے، جڑا درود نل پیار کر دے وہ حضور نل پیار کر دے۔ دعا کرو اتنی بابرکت رات ہے اللہ کوئی ایسا نظام بنائے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا شہر ہوئے، نبی پاک دا روزہ ہوئے، ریاض الجنہ ہوئے اور اسی سارے سجدے کر دے ہوئی۔
اے دل دی تمنا ریاض الجنہ، اے دل دی تمنا ریاض الجنہ، دے وچ مولا سانو تو سجدے کرا دے، نبی دا مصلی او سوغنا محلہ، نبی دا مصلی او سوغنا محلہ، گناہگار اکھیاں نو رج کے وخا دے، تیرا حرم مولا بڑا ہی نرالا، میں ویکھا نظارہ تو مینوں بلا لا، میں ویکھا نظارہ حرم دا چوبارہ، میں ویکھا نظارہ حرم دا چوبارہ، مینوں حجر اسود تے بوسے کرا دے، نبی دا مصلی او سوغنا محلہ، گناہگار اکھیاں نو رج کے وخا دے، میں مکہ بھی ویکھا مدینے بھی جاواں، میں سجدے چ پے کے تے تینوں مناواں، میری آس مولا کریم معاف مولا، میری آس مولا کریم معاف مولا، میرے سارے عیباں تے پردے تو پا دے، نبی دا مصلی او سوغنا محلہ، گناہگار اکھیاں نو رج کے وخا دے، میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا، چند منٹ تے میرا سلام ہے میرے پیغمبر علیہ السلام دے صحابہ، نبی تو جانا فدا کرنے والے میرے پیغمبر علیہ السلام دی خاطر اپنے علاقے چھڑنے والے، اپنیاں بیویاں بچے قربان کرنے والے، اوہ نوجوانوں ایک خاندان ہے جدا تذکرہ اللہ فرمان دینے، انہوں آلے یاسر رکھیاں جاندے اور جانتے ہوں کون آلے یاسر ہے، اسلام دی پہلی شہیدہ میں جنہ دا نام ماجی سیدہ سمیہ، میرے پیغمبر علیہ السلام دا دیوانہ کرانا، میرے پیغمبر علیہ السلام دے ہاتھے بہت کی دیئے انج کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے، انہ مکے تے کافرانو پتہ چلے آمیں، انہ ماجی سیدہ سمیہ نو اٹھایا، جناب یاسر نو اٹھایا، انہ ظالمہ ظلم کرنا شروع کر دیتا میں، اتنا مارے اما سمیہ نو، جناب یاسر نو مارنا شروع کر دیں دینے، اکیاں سمیہ اللہ دا دین چھڑ دے، اللہ دا قرآن چھڑ دے، سمیہ نبی دا دین چھڑ دے، نبی دا کلمہ چھڑ دے، پر ماں سمیہ نہیں ڈولی، اکیاں سمیہ کر کلمہ نہیں چھڑیں گی، کل دا دن چڑھے گا سورج چڑھے گا، اے مکے دے بازار ہونگے، نی سمیہ تینوں کسیٹے آ جائے گا، نی سمیہ تیرے تے ظلم کیتا جائے گا، انہا ظالمہ اگلا دن آیا میں ماں جی سیدہ سمیہ نو پکڑے آ، انہا ظالمہ ایک لات کوٹھ نال بن دیتی ہے، انج دوسری لات دوسرے اوٹھ نال بن دیتی ہے، اے ظالم نے تلوار ماری ماں سمیہ نے، ماں سمیہ تے دو ٹکڑے کر دیتے نے، حضرات قربانیاں دیتیاں نے صحابہ نے، اے صحابہ نے سڑ تک دین پہنچایا میں، اے صحابہ نے اللہ دا قرآن پہنچایا میں، ساڑھے تک دین ہے میں تے نہیں نہ پہنچے آوے، ساڑھے تک قرآن ہے میں تے نہیں نہ پہنچے آوے، اے نبی دا مسلح ہے میں تے نہیں نہ پہنچے آوے، اج مسجد اندر ہے میں تے نہیں آئے، اج قرآن ہے میں تے نہیں سن رہے، اے صحابہ دیاں قربانیاں نے، جنہ کر باہر بھی پیش کر دیتا، جنہ اولاداں بھی پیش کر دیتیاں نے، اے نہ ظالمہ ماں سمیہ دے دو ٹکڑے کر دیتے
نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا انج گزر ہویا میں آقا نے ویکھے جناب یاسر رو رہے نے اے ظالم جناب یاسر نو تانگ کر رہے نے آقا فرماندے نے آلے یاسر صبر کرنا اے آلے یاسر صبر کرنا اے دنیا دیاں اذیتاں برداشت کر لینا اے دنیا دیاں بغیرتیاں برداشت ہو جاندیاں نے اے نوجوانوں اج تسی ویکھ رہے ہو خدا دی قسم میں صحابہ نو گالیاں دتیاں جاندیاں نے اے صحابہ نو برا بھلا کہیا جاندے اج شان صحابہ بیان کیتی جاوے نا اے جرم قرار دیتا جاندا وے اگر صحابہ دی شان نو بیان کیتا جاوے اے ظالم حملے کر دینے اے پچھلا دناں دی اندر ویکھ رہے ہو اے کتنے علماء نو شہید کیتا گیا وے اے کتنے علماء تے ظلم کیتا گیا وے وجہ اے ہے شان صحابہ بیان کی دیئے وجہ اے ہے کیتا توحید بیان کیتا وے اے ویکھیا نہیں ہے انہا ظالمہ نے کتنے ظلم کیتے نے کدی امیر محترم نو دھمکیاں لگا رہے نے کدی امیر محترم امیر قائد فیصل آباد اسد اللہ کہلوی صاحب نو انج کروں اٹھا لیا جاندہ وے حضرات وجہ کی ہے دین اسلام ہے اے دین دی خدمت کرنی آسان کوئی نہیں ہے اے علماء دے زبان درازیاں کیتیاں جاندیاں نے اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے نوجوانوں اے علماء میرے وارث نے انہاں دے نال پیار کرنا میں اج علماء نو شہید کیتا جاندا میں اے شان صحابہ بیان کرن والے نو اے عبرت دا نشان بنا دتا جاندے او ویکھیا نہیں ہے اے بمب چلائے جاندے نے کدی قائد محترم علامہ حشام الہی ظہیر دے کولوں انج سیکورٹی نو لے لیا جاندا میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے پیارے صحابہ جی اے میرے پیارے صحابہ اللہ دا دین ہر جگہ تے بیان کرنا میں جس بندے کل ایک آیت بھی موجود ہے انہیں اللہ دے قرآن نو اگے بیان کرنا میں انہیں اللہ دی توحید نو اگے بیان کرنا میں اے جناب محترم ویکھیا جاندا میں کدی حافظ محمد سعید حافظہ اللہ نو تمکیاں تندیاں جاندیاں نے اور دعا کیتا کرو اللہ اس شیر دی عمر دراز کر دے وے اور کفر کامبتا ہے میرے لیڈر تو اور کفر ڈرتا ہے میرے قائد تو خدا دی قسم میں کدی علامہ حشام دے بارے انج زبان درازیاں کیتیاں جاندیاں نے اے ساڑھے اپنے سانو جین نہیں دیندے اے ساڑھے خلاف پروپوگنڈے کر دینے اور یار اسی کیڑا جرم کر دیتا میں اسی تے اللہ دا قرآن سنا دیں یا مصطفیٰ دا فرمان سنا دیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اے دین لوگاں تک پہنچانے اے لوگو جاگ جاؤ اللہ دی قسم ہے اگر تسی نہ جاگے اے علماء شہید کر دیتے جان گے اے اللہ دے وارثانو شہید کر دیتا جائے گا اے نبی دے ممبران دے وارثانو شہید کر دیتا جائے گا وہ تو تھواڑے پلے ککھ نہیں بچے گا اے نوجوانو تھوانو دین دسن والے علماء نے تھوانو دین سمجھان والے علماء نے اے نبی دا دین بیان کرن والے علماء نے او ویکھیا نہیں ہے ساڑھے قائد محترم علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ اے نوجوانہ ڈنکے دی چوڑتے توحید بیان کرن والے ڈنکے دی چوڑتے شان صحابہ بیان کرن والے ڈنکے دی چوڑتے رافضیت نو للکارن والے ڈنکے دی چوڑتے مشرکہ نو للکارن والے اکھیاں جانتے اللہ نے لے لینی ہے جتنے سانس بچے نے اللہ دی توحید دی خاطر لٹا دینے نے اور جتنے سانس بچے نے اللہ دی قرآن دی خاطر لٹا دینے نے اور لوگوں مرتے ہوں میں بھی جانے اے جان اومے بھی تے چلی جانی ہے اے جان اس طرح بھی تے چلی جانی ہے کسے چیز نے تیرے کم نہیں آنا اگر کم آئے گا تے قرآن آئے گا اگر کم آئے گا تے اللہ دا دین آئے گا اگر کم آئے گا تے مصطفیٰ دی اطاعت آئے گی اگر دنیا دی اندر رہ کر کے وہ نوجوانہ ویکھیا نہیں ہے جڑا بندہ شان صحابہ بیان کردہ میں وہ دیتے پروپوگنڈا کیتا جاندے انہوں جیلاں وکھائیاں جاندیاں نے انہوں تمکیاں لگائیاں جاندیاں نے حضرات خدا دی قسم ہے اج محسن نقوی صاحب نو گال دے کے ویکھونا مریم نواز نو گالیاں دے کے ویکھونا جدو گالیاں دے وہ گے اے آکھن کے سزائے موت سنا دیتی جاوے حضرات انہاں دے آکھن دے نال انہاں نو کو جاکھیے تے سزائے موت ہے کوئی ظالم اٹھ کے شان صحابہ تے بکو
بکواس کرے، کوئی ظالم اٹھ کے مصطفیٰ دی گستاخی کر دے وے، اس معاملے نو دبا دیتا جاندے۔ اب پچھلے دنوں دے اندر تسی دیکھ رہے ہو اے سوشل میڈیا دی زینت اے بڑے نوجوان مشہور نے جنہ 295 سیئے حضرات 295 سی کیے، جڑا بندہ نبی پاک دی گستاخی کرن والا او دے تے نافذ کیتی جاندی ہے۔ اے پچھلے دنوں دے اندر اے دا مذاق بنا دیتا گیا، اے دا مذاق اڑایا گیا، او بندہ ملکوں باہر چلا گیا، او علل اعلان للکارے حکومت نو، حکومت جو کر سکتی ہے کر لوے۔ حضرات اگر کچھ کہنا جانتا ہے تے علماء نو آکھیا جاندے، اللہ دا دین بیان کرن والے نو آکھیا جاندے۔ اج شان امیر معاویہ بیان کیتی جاوے نا، خدا دی قسم میں فون تے دھمکیاں لاندے نے، او مولوی صاحب فلاں جگہ تے شان امیر معاویہ کیوں بیان کیتی ہے؟ تسی کیوں امیر معاویہ دا شان بیان کر دے ہو؟ حضرات رب کائنات دی قسم ہے، خدا دی قسم اج میں اعلان کرنا چاہنا، جدوں تک جسم دی اندر جان ہے خون دا ایک ایک قطرہ ہے، رب کائنات دی قسم ہے اے خون دا ایک ایک قطرہ نبی دے دین دی خاطر، صحابہ دی خاطر، اللہ دے قرآن دی خاطر، مصطفیٰ دے دین دی خاطر انشاءاللہ قربان کرنے واسطے تیار ہو نا؟ ماشاءاللہ ہاتھ اٹھاؤ جڑے جڑے تیار نے انشاءاللہ۔ حضرات جان تے ادھاں بھی چلے جانی ہے، او کوئی ٹرکاں تھلے آ کے مر جاندے، او کوئی خودکشی کر کے مر جاندے، کوئی نہر اندر مر جاندے۔ خدا دی قسم میں کتنی بابرکت موت ہوئے گی کہ نبی دے دین دی خاطر ہوئے گی، صحابہ دے دفاع دی خاطر ہوئے گی۔ فقیرانہ آئے صدا کر چلے، صدا خوش رہو فیصل آبادیو، ہم طالب علم ہیں دعا کر چلے، وما توفیقی الا باللہ، آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ مولانا ساجد ربانی صاحب حافظہ اللہ تعالی